بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الصلاۃ والسلام علی من لا نبی بعدہ، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما۔ ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانوں جوڑن والا، تو ذکر دے موتی رول بندے اللہ ہی اللہ بول بندے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ
پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پر فتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا، میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، وظائف دی اہمیت، اذکار دے فوائد، دعاواں دی قوت اور طاقت اور تاثیر تے اسیں بے شمار لوگاں دے کولوں گفتگو سندے رہنے ہیں۔ ساڑے مطالعے دے اندر بات جو اساں دیکھے ہے کہ اذکار کرن والا، وظائف پڑھن والا، دعاواں منگن والا بندہ کدی بھی نام مراد نہیں ہوندا۔ دین دنیا آخرت دے سب خزانے اللہ رب العزت نے ان اذکار دے اندر رکھ چھڑے نے، لیکن کوشش کر کے انہاں وظیفیاں کولوں سانو دو چیزاں حاصل کرنیاں چاہیے۔ باقی فائدے اللہ رب العزت سانو خود ہی عطا فرما دے گا۔ وظیفے اگر صرف اسی الفاظ تے رٹے دی حد تک انہاں رکھاں گے، انہاں دے کولوں سانو اجر و ثواب بھی مل سکتا ہے، کیونکہ الفاظ حدیث تو اگر ثابت ہوں گے، قرآن تو ثابت ہوں گے، الفاظ ہوں گا، اجر و ثواب ملے گا۔ اور جس مقصد واسطے بندہ وظیفہ کر رہے ہے ظاہری کام بھی ہو سکتا ہے، لیکن شرعی وظائف تو اصل مطلوب اور مقصود دو چیزاں، وہ چیزاں بنیاد نے، وہ سانو حاصل ہون گیاں، ادوں حاصل ہون گیاں جدو اسی انہوں سوچ سمجھ کے او دے معنی و مطلب اور مفہوم تے غور کرا گے۔ مثال دے طور پہلے نمبر تے سانو جڑی چیز حاصل کرنی چاہیے وہ ہے کہ عقیدے دی اصلاح ہونی چاہیے۔ کوئی بھی اسی وظیفہ کریے، کوئی ورد کریے، کوئی ذکر اذکار کریے، اسی او دے نال اپنی عقیدے دی اصلاح کریے۔ جس بندے دا عقیدہ قرآن و حدیث دے مطابق ہو گیا، یاد کر لو دنیا آخرت دی سب تو وڈی کامیابی اللہ انہوں عطا فرما دے دے۔ جس بندے دا عقیدہ صحیح ہو گیا، جے عقیدے اندر شرک ہے، عقیدے دے اندر گمراہی ہے، تے اللہ تبارک و تعالیٰ دا حق غیران نو دیندے ہوئے، غیران دی عبادت کردے ہوئے، پھر سمجھ لئیے کہ ساڈا سب تو بڑا نقصان ہو رہے ہے، دنیا دا بھی اور آخرت دا بھی۔ غور کرنا، اس وقت معاشرے دی اندر بڑے بڑے دیندار مذہبی اور بڑے بڑیاں تسبیحاں اندر پکڑیاں، بڑے بڑے جناب چلے کٹن والے لوگ، پرلے درجے دا شرک کرن والے جوڑے لوگانو جناب اللہ تو علاوہ دیگر معاملات دی طرف رغبت دراندے نظر ہو جاندے نے کہ تسی اے عمل کر لو، اے عمل کر لو، تواڈے وارے نیارے ہو جان گے، یہ کر لو، فلاں ہو جائے گا۔ میرے ویر، اے دنیا اور آخرت دی ناکامی اور اپنے عقیدے دی بربادی دا سبب بن دے نے۔ غور کرنا، دوسرے نمبر تے جیڑے اسی ذکر اذکار کرنے ہیں یا وظیفے پڑھنے ہیں، اے دے کولو سانو اپنے عمال دی بھی اصلاح کرنی چاہیے۔ کردہ تے ذکر اذکار ہوئے، وظیفہ کردہ، تسبیح پھڑی ہوئی ہے تے شرارتاں بھی بڑیاں کردہ ہے، کسے نو چین نال بہن بھی نہیں دیندا،
معاشرے دے اندر لوگ تنگ بھی نہیں یہ کولوں. ایسے اذکار اور وظیفیاں دا کوئی فائدہ نہیں. غور کرنا، فرمایا کہ ذکر اذکار کیجئے اس امداد نال کیجئے کہ جدو تواڈے تے رب دے ان ذکر اذکار اور وظائف دا رنگ چڑھ جائے تسے ایک فرشتہ صفت انسان بن جاؤ. معاشرے اندر لوگ تواڈیاں تعریفاں کرن، بندہ بڑا اچھا ہے، بڑا نیک انسان ہے، کسے نال وادی گھاٹی نہیں کردا. اور مرن تو بعد تے لوگ کئی کلام منہ رکھن واسطے بھی لوگ کر لیندے نے. مزہ اس بات دے اندر ہے کہ بندہ دنیا تے موجود ہے تے لوگ اودیاں صفتاں کردے نے اودی کان پیچھے بھی واقعی انسان چنگا ہے. غور کرنا، ذرا توجہ کرنا. دو باتاں میں بیان کر چکا کہ ذکر اذکار اور وظائف جڑے اساں کرنے ہاں، سب تو پہلے سانو صحیح العقیدہ لوگاں دے کولوں ذکر اذکار پوچھ کے اپنے عقیدے دی اصلاح کر کے اس ذکر اذکار اور وظائف کرنے چاہیے. تے دوسرے نمبر تے پھر سانو اپنے اعمال دی بھی اصلاح کرنی پائے گی. غور کرنا، ذرا توجہ کرنا. میں تسا احباب دے سامنے کچھ وظائف ایسے رکھنا چاہنا کہ جڑے وظیفے کرن دے نال اللہ رب العزت اس بندے نو جنت جیسے باغات عطا فرمائے گا. اللہ جنت عطا فرمائے گا. غور کرنا، اللہ رب العزت دا قرآن میں تسا احباب دے سامنے تلاوت کیتے ہے. اللہ فرماندے نے وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا. اللہ فرماندے نے کثرت نال ذکر کرنے والے مرد تے عورتاں کدا ذکر کر دے نے وَالذَّاكِرِينَ اللَّهَ، او اللہ دا ذکر کر دے نے. اللہ اکبر. اللہ ازالے آنکھیں ذکر الہی خاص منجن بنایا رب دلاں واسطے، او ذکر الہی دل چمکامنا، او نیکیاں کمالو جناں نال جامنا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو کائنات دے اندر بسنے والے انسانوں، آؤ میں ایسے ذکر اذکار دا ذکر کرنا چاہنا جیڑے ذکر اذکار دی وجہ کر کی اللہ بندے نو جنت عطا فرمائے گا. آج مسلماناں دی اکثریت جنت پان دا شوق ہی نہیں رہ گیا لوگاں دی اندر، ورنہ اگے لوگ جناب معاملات معاشرے دی اندر کوئی ادھر نیکی کردہ نظر آندا ہے کی جی جنت واسطے کر رہے ہیں سارا کچھ. اللہ اکبر. اللہ کوئی مساجد دی صفائی کردہ پہ ہے، کوئی جناب ستھرائی کردہ پہ ہے، کوئی ضرورت دا خیال کردہ پہ ہے، کوئی معاشرے دی اندر کسے غریب نال تعاون کری جاندہ ہے، وہ کسے غریب دی بیٹی دی شادی دا انتظام پہ کردہ ہے. معاشرے دی اندر لوگ ایک دوسرے دے نال انج محبت و پیار دا رویہ کر دے. پوچھیا جائے کی وجہ ہے؟ بھائی رب جنت دے گا. ہن تے جنت دا تصور ہی ختم ہو گیا ہے، ہن تے کوئی نیکی کر دے. اللہ اکبر. لاتے ہو جلدی دے نال کیمرے اندر محفوظ کر کے لوگاں دے سامنے پیش کر دیتی جاندی اور کوئی مقصد ہی نہیں رہ گیا. غور کرنا میرے ویر، توجہ کرنا. میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے کائنات دے اندر بسنے والے انسانوں کوشش کریا کرو چھوٹی تو چھوٹی نیکی رب کرن دی توفیق دے دے وے. فرمایا نیکی کر لو کل قیامت دا دن ہوئے گا اے چھوٹیاں چھوٹیاں نیکیاں دی بھی لوڑ بہ جائے گی. بعد اوقات چھوٹی جنی نیکی بندے کو نہ ہوئی تے بندہ جنت وچ جان تو ہی رہ جائے گا. اس واسطے نیکی نو لا تحقیرن من المعروف شیئا ولو ان تلقا
अखाका बिवजहिन तलकिन। मेरे पाक पैगंबर फरमाते ने लोगों नेकी नू हकीर ना जानिया करो, ओए नेकी नू हकीर ना समझिया करो। फरमाया कित्थों तक? फरमाया अपने मुसलमान भाई नू हस के बोलना, हस के मिलना, अल्लाह एदी भी नेकी दे देंदे ने। आपदे मुसलमान भाई नू हस के मिलना, सोहने चेहरे नाल, नहीं मूँह ते अठे टाइम 12 ही वजे रहन, मत्थे ते वट ही नहीं जाता मियाँ साहब दा गौर करना। फरमाया अपने भाई नू हस के मिल, मुस्कुरा के मिलन। किन्ना कु खर्चा हो जाना बंदा हस के सलाम बुला लवे आपदे भरा नू। अल्लाह अकबर। फरमाया रब एदी भी नेकी अता फरमाएगा। असी किते सालां बद्दी मेली पईए इहो जी करनी हुंदी है कि बेचारा परेशान ही हो जांदा है, इहदे नालों ना ही मत्थे लगदा ते चंगी गल सी। खैर गौर कर सोहणिया, तवज्जो करना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान सही बुखारी दे अंदर है। अल्लाह अकबर। फरमाया ओ जन्नत अल्लाह ने किड्डी आलीशान बना दी है। फरमाया मुज़िउ सौतिन फिल जन्नती खैरुम मिनद दुनिया व मा फीहा। फरमाया एक छांटे दे बराबर, एक कोड़े दे बराबर। फरमाया जन्नत दी जगह जिहड़ी है ना, ए सारी दुनिया ते जो कुछ इहदे अंदर है ना, ये सारी मिल के भी ओदा मुकाबला कर सकदी नहीं कर सकती। अल्लाह अकबर। गौर करी सोने, तवज्जो करी ना। अल्लाह अकबर। हुण अगला सवाल साडे ज़हन अंदर है, वो जन्नत तो बड़ी दूर पई है, बड़ी दूर दी गल है, अजे कदों मरना है, कबर जाना है, क्यामत आउणी है, उठना है, फिर हिसाबो किताब होना है, फिर जन्नत दोज़ख होनी। गौर करना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। गौर करियो सोने वीरा, तवज्जो करी ना। सही अल बुखारी दे अंदर हदीस नंबर 6488 नंबर है। अल्लाह अकबर। असी अज गफलतां दियां नींदां सुते पै कि जन्नत बड़ी दूर है। पाक पैगंबर फरमाते ने अल जन्नतु अकरबु इला अहदिकुम मिन शराकिना अलैहि वन्नारु मिस्ल ज़ालिका। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने लोगों कायनात अंदर बसने वाले इंसानों, फरमाया जन्नत दोज़ख बंदे दी जुत्ती अंदर पाया तस्मा किन्ना को दूर है जिस्म नालों। फरमाया बंदे दी जुत्ती दे अंदर पाया होया तस्मा एदे करीब है। जुबान विचों बाज़ औकात बंदा इहो जिहा जुमला कढ बैंदा है, नेकियां बड़ियां हुंदियां ने मगर बंदा जहन्नम वल टोर दिता जाएगा। ते फरमाया बाज़ औकात गुनाहगार भी हुंदा है। अल्लाह अकबर। कोई ऐसी नेकी करदा है जिहड़ी अल्लाह नूं पसंद आ जांदी, अल्लाह इनू जन्नत दा मालिक बना देंदे ने। फरमाया जन्नत इन्नी करीब है। गज़वा ओदे ना हज़रत अमीर हमजा रज़ी अल्लाह तआला फरमान लगे सोने आओ अंसारियां दा बच्चा सिबा हो गया, आओ मुहाजिरां दा बच्चा कट गया है, आका जी मैनू भी इजाजत दे दो। फरमाया चाचा मैं अपना बाप वेखिया नहीं, मैं अब्दुल्ला दी शक्ल वेखी नहीं, पर लोग मैनू दसदे ने कि तेरे अब्बे दी शक्ल हमजा दी शक्ल नाल मिलदी है। चाचा मैं जदों तैनू वेखना मैनू मेरा अब्बा अब्दुल्ला याद आ जाता है, तो यार तू क्यों इन्नी जल्दी कर रहे हैं? फरमाया महबूब सोने अल्लाह अकबर। अल्लाह मैं लड़ना चाहना, किताल करना चाहना। अल्लाह फरमाया चाचा जन्नत अंदर मेहमानी तैयार हो रही है। आका जी कितनी को जल्दी मैं जन्नत अंदर पहुंच जावांगा। पाक पैगंबर अलैहिस्सलाम दे चाचे ने हथ अंदर खजूरां पकड़ियां ने, आका जी ये खजूरां खावां इन्ना टाइम लगेगा। फरमाया चाचा ये नालों भी पहले बंदा जन्नत से पहुंच जाता है। हजरत अमीर हमजा ने खजूरां सुटियां, फरमाया लो फिर तुहाडा चाचा जन्नत दा राही जा रहा जे। अल्लाह अकबर। गौर करना, यानी दिल अंदर ये मुगालता नहीं रखना कि जन्नत बड़ी दूर है, पता नहीं कदों जन्नत मिलनी है। अल्लाह अकबर। इधर बंदे दी जिस्म चो जान निकल दी है। या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना, या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजी इला रब्बिकी राज़ियतम मर्ज़िया
فادخلی فی عبادی، او کڈی کو دور ہے جنت، وادخلی جنتی، ادھروں جسم چو جان نکل دیئے، ادھروں فرشتے آکے اجے دنیا دی پیا ہے، چار پائی دی پیا ہے، گھر اندر ہی پیا ہے، فرشتے روح نو آکے کہندے نے چل رب تیرے تے راضی ہو گیا، انہیں تینو جنت دے دیتی ہے، انہیں تینو جنت دا مالک بنا دیتا ہے۔ اللہ اکبر، اس واسطے سونے اے دل اندر خیال نہیں لے کے ہونا کہ جنت بڑی دور ہے، اللہ اکبر جنت بڑی نیڑے وے تو لین والا تے بننا۔ آدھرا میں تیرے سامنے کچھ ایسے وظائف رکھنا چاہنا وا، اللہ اکبر جڑے وظیفے بندہ کرے گا اللہ انہوں جنت عطا فرما دے گا۔ اللہ اکبر فرمایا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا۔ سنن کبریٰ نسائی حدیث نمبر 9928 نمبر۔ پہلا عمل میں پہلا وظیفہ پہلا ورد پہلا وظیفہ تے پہلا ذکر تیرے سامنے رکھنا چاہنا۔ اللہ رب العزت نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ اکبر کیسے کیسے انمول تحفے عطا فرمائے نے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر فرماندے نے من قرأ آیت الکرسی دوبر کل صلاۃ مکتوبۃ، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ تہاڈے وچوں آیت الکرسی دی تلاوت کردا ہے، کدوں؟ فرمایا فرضی نماز تو بعد۔ اللہ اکبر، فرض نماز پڑھ دے، فجر دی نماز پڑھیے، نماز پڑھن تو بعد سلام پھیرن تو بعد پڑھے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو کائنات دے اندر بسنے والو آیت الکرسی دے بڑے بڑے فضائل نے، انہوں اس میں اعظم بھی کیا جاندہ ہے۔ اللہ اکبر، آیت الکرسی پڑھ کے اپنے مال دی حفاظت بھی حاصل کیتی جا سکتی ہے۔ صحیح روایات موجود نے، مگر جیڑی گل میں پیش کرنی چاہ رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من قرأ آیت الکرسی دوبر کل صلاۃ مکتوبۃ لم یمنعہ من دخول الجنۃ الا الموت۔ پاک پیغمبر فرماندے نے ہر فرضی نماز تو بعد بندہ فرض پڑھ کے آیت الکرسی دی تلاوت کردہ معمول بنا لیندہ۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ادھروں اس بندے نو موت آئے گی، ادھروں اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا، اللہ جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔ وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا۔ اللہ
اللہ اکبر، غور کری سونے توجہ کری نا، کوئی اتنی بڑی مشقت والی بات نہیں۔ فرضی نماز تو بعد پر گل نماز پڑھاں گے تے گل بنے گی، جے نماز نہیں پڑھی تے آیت الکرسی کون پڑھے گا؟ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا۔ میں پہلے گل کیتی ہے وظیفہ او قابل عمل ہوئے گا جدے تے پاک پیغمبر دی مور لگی ہوئی ہوئے گی، ورنہ ایتھے بڑے بڑے لوگ وظیفے پکائی پھر دینے، کڑکلی کڑکالی دشمن نو منجے پالی، یہ بھی تا وظیفہ ہی لوگاں بنایا ہے نا۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا۔ اللہ اکبر فرمایا نماز پڑھنی ہے، نماز پڑھن تو بعد اللہ اکبر آیت الکرسی دی تلاوت کیجئے، ادھروں بندے نو موت آئے گی، سامنے اللہ جنت عطا کر چھڑے گا۔ غور کر میرے ویر، توجہ کرنا۔ دوسرا عمل میں تیرے سامنے رکھنا چاہنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان، اللہ اکبر، اللہ سی جامع صغیر دے اندر حدیث نمبر 3644 نمبر ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جناب بے شمار روایات دے متعلق بیان کیتی ہیں۔ اللہ اکبر، غور کری سونے توجہ کری نا، میرے پاک پیغمبر علیہ السلام دی صحیح روایت میں تیرے سامنے پیش کر رہے ہیں۔ حضرت انس رضی اللہ تعالی اسباب دے راوی نے بیان فرماندے نے سورۃ من القرآن ما ہی الا 30 آیۃ خاصمت عن صاحبها حتی ادخلته الجنہ۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں، قرآن دے اندر ایک 30 آیتاں دی صورت ہے، 30 آیتاں دی صورت ہے۔ اللہ اکبر فرمایا جیڑا بندہ روزانہ دا معمول بنا لیندے، رات نو سون تو پہلے سورہ ملک دی تلاوت کر دے، سورہ ملک دی تلاوت کر دے، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، بلکہ پہلے حدیث میرے پاک پیغمبر نے جو بیان فرمائی ہے، فرمایا قبر اندر جدو بندہ پہنچے گا نا، اللہ اکبر فرشتے دلی عذاب لے کے آنگے۔ اللہ اکبر فرمایا سورہ ملک جڑی ہے سر دی طرف کھڑی ہو جائے گی، اللہ اکبر فرشتے پیراں والا آنگے، پیراں والا جائے گی، سجے پاسے آنگے، کھبے پاسے دفاع کرے گی، اللہ اکبر جھگڑا کرے گی، کہے گی اللہ میں تیرے سچی کلام دی سچی صورت ہاں، اللہ دنیا تے بندہ میرے نال محبت کردہ رہے، دنیا تے میرے نال پیار کردہ رہے، اللہ سونے آج میں انو عذاب نال دو چار نہیں ہون دینا۔ پاک پیغمبر فرماندے نے پہ قبر دی گل کل قیامت دا دن ہوئے گا، فرمایا خاصمت عن صاحبها، پاک پیغمبر فرماندے نے رب دی عدالت لگی ہوئی ہوئے گی، اس بندے دا چلان جہنم وال کر دیتا جائے گا، اے عرشاں والے رب دی عدالت اندر دعویٰ دائر کر دے گی، جھگڑا کرے گی، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایتھوں تک جھگڑا کرے گی حتی دخلتہ الجنہ، فرمایا حتی کہ پڑھن والے دے بازو تو پکڑ کے اپنے نال جنت وچ لے جائے گی، فرمایا اپنے نال جنت وچ لے جائے گی، والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ 30 ایتاں بن دیاں نے، 30 ایتاں سورہ ملک دیاں، رات نو سون لگیاں اسی بڑا کچھ کرنے ہاں، حساب کر لینے ہاں دکاناں دا، کاروبار دا، زمین دا، جناب انی فصل ویچ کے ہیں، سب کچھ کر لی دا، کدی یہ بھی آکھے ہے آپ چل نہیں پڑھ سکدا، آپ نہیں پڑھ سکدا، پتر نو کہہ لے، کسے پوترے نو کہہ لے، پوتری نو کہہ لے، پتر آ قرآن پڑھے نا ذرا لے آ کے میں نو سورہ ملک تے سنا، میں نو سورہ ملک دی تلاوت تے سنا دے، ویک پھر گھر سے برکتاں اتر دیاں نے کہ نہیں؟
اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں رات نو سون لگیاں سورہ ملک دی تلاوت کریا کرو اللہ اکبر اللہ رب العزت اللہ اکبر اللہ کل سورت اللہ دے دربار اندر جھگڑا کر کے بھی توانو جنت وال لے جائے گی اللہ اکبر اللہ غور کری سونے توجہ کری نا تیسرا عمل میں تیرے سامنے بیان کرنا چاہنا غور کری سونے توجہ کری نا اللہ اکبر اللہ کائنات دا سب تو بڑا جاہل تے ان پڑھو بند ہے جس نو اپنے رب دی پہچان ہی کوئی نہیں جنوں اپنے رب دی پہچان ہی کوئی نہیں اللہ اکبر اللہ تھے لوگاں دے اگے گل کریے او کری صاحب اتنا پتہ ہی نہیں گل کی ہے سمجھی گل بارے رب نے عجیب ہی کھیڑ بنا دیتی ہے او انہوں کہہ ہی کھیڑ چھڑ دینے سارے نظام نو اس نظام نو او کھیل تماشا کہہ کے جان چھڑا لیندے نے اللہ اکبر اللہ کوئی گورگ تندہ کہی جاندہ ہے غور کرنا میرے ویر توجہ کرنا اللہ اکبر اللہ اپنی اللہ نو پہچانے کرو اللہ اکبر اللہ نے اپنی پہچان واسطے سارا کچھ بنایا ہے اللہ نے اپنی پہچان واسطے سارا کچھ بنایا ہے اللہ اکبر اللہ غور کری سونے توجہ کری نا اللہ اکبر اللہ شیخ سعدی رحمت اللہ علیہ ایک دن بیٹھے نے ایک بی بی نو نا چرخہ کات دیاں بیکھیا بزرگ جان دے نے چرخہ جدے تے وان بنا دیاں سن نا پرانے دور اندر بی بیاں شیخ سعدی رحمت اللہ علیہ قریب آئے نا اللہ اکبر اللہ فرمان لگے بی بی ساری عمر چرخہ ہی کات دی رہی ہیں یا رب بھی پہچانے ہیں ساری عمر چرخہ ہی کات دی رہی ہیں یا رب نو بھی پہچانے ہیں کہنے لگی شیخ صاحب میں رب نو پہچانے ہیں کہنے لگے کیویں پہچانے ہیں اللہ اکبر اللہ کہنے لگی حضرت چرخہ میں چلا رہی ہوں اللہ اکبر اللہ تے بالکل وان بھی بنا رہی ہیں اگر میرے مقابلے تے ایک اور آ جائے میں نو سدھا چلاواں او اینو پٹھا چلائے میں نو سدھا چلاواں الٹا چلائے او اینو سدھا چلائے میں الٹا چلاواں چرخہ نہیں چلے گا مال ٹوٹ جائے گی وان نہیں بنے گا اللہ اکبر اللہ میں رب نو پہچانے ہیں رب ایک کوئی ہے جڑا ساری کائنات دا نظام چلا رہے ہیں جے دو ہندے یا تین ہندے اللہ اکبر اللہ رب کہندا ایک کہندا میں بندے نو چٹا بنانا ہے دوجا کہندا میں کالا بنانا ہے ایک کہندا میں اکھاں تو انا بنانا ہے دوجا کہندا نہیں میں سجا آنکھاں بنانا ہے ایک کہندہ انہوں میں پیر دینے نے دوجا کہندہ نہیں میں انہوں لولیاں ہی بنانا ہے اللہ اکبر اللہ رب لڑ پیندے بندہ جمن تو ہی رہ جاندہ ہے اللہ اکبر اللہ فرمان لگی میں پہچانے ہیں عرشاں والا رب ایک کوئی جڑا ساری کائنات دا نظام چلا رہے ہیں اس واسطے اس رب دی پہچان کیجئے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں تو ہاڈا رب بڑی عظمت والا تے بڑی شان والا ہے اللہ اکبر اللہ تے جمیوں دی شان تے عظمت بلند دے ایویں دے نام ہی بڑے سونے نے فرمایا او دے ناماں دے نالوں نو پکاریا کرو اللہ اکبر اللہ ایک گھٹ 100 نام اللہ رب العزت دے فرمایا ان للہ 99 اسماء اللہ اکبر اللہ غور کرنا صحیح البخاری دی اندر حدیث نمبر 2736 نمبر میں تلاوت کر لگا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ان للہ 99 اسماء مئۃ الا واحدا من احصاها دخل الجنہ دخل الجنہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں اللہ دے ایک گھٹ تے 100 نام نے اللہ اکبر اللہ جڑا بندہ نام یاد کرے گا جڑا بندہ انہاں ناماں نو شمار کرے گا اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اللہ رب العزت اس بندے نو جنت دا داخلہ عطا کر چھڑے گا اللہ دے نام یاد کیجئے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں اللہ دے سونے سونے نا لے کے عرشاں والے رب نو پکاریا کرو جدو تسی انہوں پکارو گے عرشاں والا رب تہاڈی پکار نو سنے گا اللہ اکبر غور کریو سونے ویرا توجہ کرینا اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تیسرا عمل بیان فرمایا جے اللہ دے نامانو یاد کیجئے انہاں دے نال محبت کیجئے پیار کیجئے پڑھیا کرو انہاں اللہ اکبر لائے نام لے کے عرشاں والے رب کو دعا کریا کرو اللہ دعا بھی قبول فرمائے گا تے نام پڑھن دی وجہ کر کے اللہ جنت بھی عطا فرمائے گا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا اللہ اکبر غور کری سونے ویرا توجہ کرینا کنے عمل ہو گئے کنے وظیفے دسے نے میں بلا 3 کیڑے کیڑے دسے نے سب تو پہلے کی کرنا ہے بھول گیا آیت الکرسی دی تلاوت ماشاءاللہ اللہ پاک برکت عطا فرمایا یاد کریا کرو ایک کام دیاں گلاں نے اللہ اکبر اللہ سب تو پہلے آیت الکرسی دی تلاوت کرنی ہے فردی نماز تو بعد اس تو بعد رات نو سون لگیاں کی پڑھنا ہے سورہ ملک دی تلاوت کرنی ہے اور ایدہ بدلہ بھی جنت جے تیسرے نمبر تے رب دے نا یاد کرنے نے ایدہ بدلہ بھی جنت ہے ان غور کرنا ذرا توجہ کرنا میں چوتھی حدیث پیش کرن لگا صحیح البخاری دی اندر حدیث نمبر 6306 نمبر تلاوت کرن لگا حضرت امام شداد بن اوس رضی اللہ تعالی بیان فرماندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا پڑھیا کرو اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک پاک پیغمبر علیہ السلام انہوں سید الاستغفار کیا جاندہ ہے پاک پیغمبر علیہ السلام فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں صحیح البخاری اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے وَمَنْ قَالَهَا مِنَ النَّهَارِ وَمَنْ قَالَهَا مِنَ النَّهَارِ مُؤْكِنًا بِهَا فَمَاتَ مِنْ يَوْمِهِ قَبْلَ أَنْ يَمْسِيَ فَهُوَ مِنْ أَهْلِ الْجَنَّةِ فَهُوَ مِنْ أَهْلِ الْجَنَّةِ فَهُوَ مِنْ أَهْلِ الْجَنَّةِ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان غور کری سوڑیا توجہ کرینا پاک پیغمبر فرمان دینے جڑا بندہ صبح دے وقت سید الاستغفار پڑھے صبح دے وقت کلمے پڑھے پورے یقین دے نال پڑھے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے شام ہون تو پہلے پہلے اگر اس بندے نو موت آ گئی فَهُوَ مِنْ أَهْلِ الْجَنَّةِ اللہ اس ورت وظیفے دی وجہ تو اس بندے نو جنت دا داخلہ عطا کر چھڑے گا اللہ جنت دا داخلہ عطا کر چھڑے گا اور میرے پاک پیغمبر فرمان دینے وَمَنْ قَالَهَا مِنَ اللَّيْلِ فرمایا اے میں جڑا بندہ شام نو پڑھ دے وَهُوَ مُؤْكِنٌ بِهَا پاک پیغمبر نے نال لفظ یقین بھی استعمال کیتا ہے اور کامل یقین دے نال جڑا بندہ وظیفہ پڑھے گا وَمَاتَ قَبْلَ أَنْ يُصْبِحَ پاک پیغمبر فرمان دینے صبح ہون تو پہلے پہلے اگر اس بندے نو موت آ گئی اللہ نو جنت دا مالک بنا چھڑے گا غور کریو سونے ویرا توجہ کرینا تائیتی اللہ دے قرآن نے بیان کیتا ہے وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَغْفِرَةً وَأَجْرًا عظيما اللہ
اللہ اکبر، غور کر سونے، توجہ کرنا کامل یقین دے نال، اور کامل یقین کنج ہوئے گا، اسی استغفار کرانگے تے اللہ رب العزت دی ذات تے کامل یقین کر دیا عرشاں والے ربا میں اگے گناہ کیتا ہے، جرم کیتا ہے، خطا کر لئیے، اللہ سونے میں تیرے کو لو معافی منگنا وا، مینوں معاف فرما دے۔ اے نہیں ادھر گناہ کیتا ہے، توبہ کر کے پھر گناہ کری جاندا ہے، پھر توبہ کردہ پھر گناہ کری جاندا ہے۔ اللہ اکبر فرمایا کامل یقین دے نال پکی تے پختہ توبہ کیجئے، اور سید الاستغفار دی تلاوت تسی کر لو، انہوں اپنے اذکار دے اندر شامل کر لو۔ فرمایا صبح دے وقت بھی پڑھو تے شام دے وقت بھی پڑھو۔ فرمایا صبح پڑھو گے، شام ہون تو پہلے پہلے اگر موت آ گئی تے سیدھا جنتی، اگر شام نو پڑھو گے صبح ہون تو پہلے پہلے موت آ گئی تے سیدھا جنتی۔ غور کریوں سونیا، توجہ کری نا، میں 4 عمل تیرے سامنے بیان کر چکا، آئیے میں 5واں عمل تیرے سامنے رکھنا چاہنا۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سننے ابو داؤد دی اندر حدیث نمبر 1529 نمبر میں تلاوت کر لگا۔ ان ابی سعید الخدری رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قال رضیت باللہ ربا من قال رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا وجبت لہ الجنہ وجبت لہ الجنہ وجبت لہ الجنہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جڑا بندہ صبح دے ویلے 3 مرتبہ پڑھے، دوسری روایت جو روایت میں بیان کر رہا ہوں، میرے نبی فرمان دینے جڑا بندہ کلمے کہندہ کامل یقین رضیت باللہ ربا، اللہ میں تینوں رب من کے راضی ہوں، اللہ میں تینوں اپنا خالق من کے راضی ہوں، اللہ میں تینوں اپنا حاجت روا تے مشکل کشا من کے راضی ہوں، اللہ سونیا نظر و نیاز تیرے واسطے نے۔ اوہ سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوا ہے، سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوا ہے، حاجت روا اللہ ہے مشکل کشا اللہ ہے، جنہ دا مشکل کشا اللہ ہے، غور کرنا۔ اوہ حاجت روا اللہ ہے مشکل کشا اللہ ہے، نظر و نیاز صدقہ سجدہ ہے رب نو سجدہ، سجدہ رکوع ہے رب نو پھبدا تے چنگا لگ دا، سجدے تے سجدہ کر کے مومن کدے نہیں رجدا، اج سجدے تیرے دی زینت، اج سجدے تیرے دی زینت کیوں بن گئی خانقاہ ہے، سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوا ہے، ایاک نعبد و ایاک نستعین، خالق مالک تو داتا، ایدہ مطلب رضیت باللہ ربا، خالق مالک تو داتا پختہ میرا یقین،
تیرے اگے ہی جھک دی میرے مولا جبینے دکھیاں لچاراں دا تو دکھیاں لچاراں دا تو کلا ہی آسرائے سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوا ہے نحن اقرب الیہ من حبل الورید حالے بھی لب دسیری بندہ بڑا عجیب بھلا دس میرے رب تھی کیڑا تیرے قریب اور ریتا تے ٹر دی کیڑی ریتا تے ٹر دی کیڑی دے ٹھم کے او سن رے آئے سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوا ہے رضیت باللہ رباً رضیت باللہ رب اللہ میں تینوں اپنا رب من کے راضی مشکل کشا حاجت روا بگڑی بنان والا موت و حیات دا مالک اولاداں دین والا رزق دین والا اللہ سونیا میں راضی وبالاسلام دینا اللہ تو دین دیتے انہوں میں ضابطہ حیات من کے راضی میرا مرنا ہے دے مطابق میرا جینا ہے دے مطابق میریاں شادیاں غمیاں دے مطابق وبی محمد نبیہ تے سونے محبوب میں اپنا نبی من کے راضی او دے مطابق اپنی زندگی بسر کرانگا او دے اصولان دے مطابق چلانگا میرے پاک پیغمبر فرمان دے نے جیڑا بندہ ہے جملے بول دے فرمایا واجبت لہ الجنہ اللہ اس بندے تے جنت واجب کر دین دینے اللہ جنت واجب کر دین دینے دوسری روایت پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح دے وقت 3 واری کہندہ ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیہ ایویں 3 واری شام نو کہندہ ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اپنی زندگی دا وظیفہ بنا لیندہ ہے ورد بنا لیندہ ہے اذکار دے اندر ذکر انو شامل کر لیندہ ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اے انج بندے دے گھٹ تو پکڑ کے اپنے نال انو جنت وچ نال لے جائے گی فرمایا جنت دے نال لے جائے گی غور کرنا میرے ویر توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں فرمایا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا غور کری سونے آپ 5 میں ذکر تیرے سامنے بیان کر چکا جنہ دا بدلہ اللہ نے جنت رکھ چھڑے ہے ان غور کرنا میرے ویر توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنن ابو داؤد دے اندر حدیث نمبر 5079 تلاوت کر لگا اللہ اکبر اللہ غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں فرمایا مسلمان نو چاہی دے فجر اور مغرب دی نماز دے فوراً بعد 7 مرتبہ کلمات کبے کھڑے فرمایا اللہم اجرنی من النار کنے کو زیادہ نے کنہ کو زور لگ دے اللہم اجرنی من النار فرمایا صبح دے نماز پڑھن تو بعد 7 واری کوے ایویں مغرب دی نماز پڑھن تو بعد 7 مرتبہ کوے اللہ اکبر اللہ ایک حدیث میں پڑھی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر اللہ ایک بندہ انج کر کے نہ بیٹھا کلا ہی تے رب اگے دعا کری جاندا ہے اکھاں چوں آنسو جاری نے تے رو رہا ہے کہندا اللہ مینوں جہنم تو بچا لے اللہ مینوں جہنم تو بچا لے اللہ میں جہنم
जहन्नम च छड़न जोगा नहीं हाँ, अल्लाह सोने मैनू जहन्नम च ना सुट्टी। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, अल्लाह फरमाते ने फरिश्ते मेरा बंदा की मंगदा है? अल्लाह सोने जहन्नम तो आज़ादी मंगदा है। फरमाया ने जहन्नम वेखी है? अल्लाह सोने वेखी कोई नहीं, तेरे कुरान तो ही पढ़िया सुझा सुन के ते इन्ना डरदा पे है। इधरों पाक पैगंबर फरमाते ने जहन्नम बोल के कहंदी अल्लाह मेरे को पनावा जो मंगी जाता है अल्लाह इनू तू मेरे को दूर कर दे। फरमाया जहन्नम बोल के कहंदी अल्लाह इनू मेरे को दूर कर दे, अल्लाह अकबर इनू आज़ादियां दे दे। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, पढ़िए अल्लाहुम्मा अजिरनी मिनन नार। क्यों भी पढ़नी आई तो बाद अल्लाह अकबर जे तां जन्नत चाहते हो तो वजीफे अपनी जुबाना पर ले आओ, छड़ दियो चुगलियां, छड़ दियो गीबतां पे, छड़ दियो लड़ाइयां पे, झगड़े पे, छड़ दियो दंगे फसाद। अल्लाह अकबर जरा उरा नूं भी मुड़ो ना, पिछा नूं मूँह करो जरा। जेड़े पासे साडे प्यो दादे गुजर गए ने, लोग कहते हैं जी वो दुआ करते सन उन्हां दी कबूल हो जाती सी। वजह की सी? उन्हां दी जुबान विच दरूद शरीफ जारी सी, उन्हां दी जुबान ते सुबहान अल्लाह दीयां तस्बीहां जारी। साडी जुबान तो चुगली तो सवा दूजी गल कोई नहीं, ते फिर खाते इधर ही जाने ने। हुण गौर करना, फरमाया अल्लाहुम्मा अजिरनी मिनन नार। फरमाया जेड़ा बंदा 7 बारी सुबह पढ़दा, 7 बारी शाम नू पढ़दा, पाक पैगंबर फरमांदे अल्लाह इस बंदे नू जहन्नम तो आजाद करके जन्नत दा मालिक बना देगा। वज़्ज़ाकिरीन अल्लाह कसीरम वज़्ज़ाकिरात अद्दल्लाहु लहुम मगफिरतन व अजरन अज़ीमा। आइए 7वां जिक्र मैं तेरे सामने रखना चाहना। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान गौर करियो सोनिया, तवज्जो करी ना। हजरत जाबर रज़ियल्लाहु ताला बयान फरमाते ने, पाक पैगंबर फरमाते ने, मन काला सुबहानल्लाहि व बिहम्दिही, मन काला सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम। दूसरी रवायत अंदर फरमाया मन काला सुबहानल्लाहिल अज़ीम व बिहम्दिही, फरमाया गुरिसत लहू नखलतन फिल जन्नह। फरमाया जेड़ा बंदा एक कलमा पढ़दा सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम, पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा जुमला पढ़दा अल्लाह पाक जन्नत विच एदे नां दा एक दरख्त ला देंदे ने। ते दरख्त किदी पैली च लगदा है? कदी गुआंढियां दी पैली च भी आपदा दरख्त लाया सा? अल्लाहु अकबर दरख्त ओदे नां दा ही लगना है जिदी जमीन होएगी। अल्लाहु अकबर गौर कर सोनिया, तवज्जो करना। एक कलमे अल्लाह नू वैसे ही बड़े प्यारे ने, सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम। ओए सुबहान तू सुबहान तू सुबहान तू रहमान तू सुबहान तू हन्नान तू सुबहान तू मन्नान तू सुबहान तू दयान तू सुबहानहू सुबहानहू। ओए सुबहान तेरिया कुदरता हर कम में अंदर नुदरता। ओए कौन थी बनाए फलक तू सुबहानहू सुबहानहू। अल्लाहु अकबर गौर करियो सोनिया, तवज्जो करीन। अल्लाहु अकबर किते चन्न ते सूरज दमक दे, किते तारे जापन लमक दे। और जिमें गो जिमें तारे जापन
بچن لمک دے یا بجلی وانگو چمک دے کاریگری دا مڈ ہے تو سبحانہ سبحانہ اوہ سبحان شانہ تیریاں کتے کاٹھے سے انہیں بیریاں اوہ خربوزیاں دیاں ڈھیریاں گنے تے نال گنڈیریاں ادوان کدرے لال سو سبحانہ سبحانہ اوہ کتے سبزیاں ترکاریاں تے دوائیں بوٹیاں ساریاں اے تیریاں گلکاریاں اے باغین پھول کے آریاں کوئی سرخ رو کوئی زرد رو سبحانہ سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو انگور من پر چاننو ریشم کا پاخن ڈاننو کس کس تو ہوا سرخرو سبحانہ سبحانہ فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم پاک پیغمبر فرمان دے نے جڑا بندہ کلمہ پڑھ دے اللہ رب العزت اس بندے نو جنت بھی عطا کرے گا آپ جنت دی زرخیز زمین اندر او دے واسے درختاں دا بھی انتظام کرے گا آئیے 8واں ذکر میں تیرے سامنے رکھنا چاہنا حضرت قیس بن سعد رضی اللہ تعالیٰ بیان فرمان دے نے کہ پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر میرے ابو جی گئے میرے والد گرامی گئے نا آقا علیہ السلام دے کول گئے قیس کہیں دے نے پاک پیغمبر علیہ السلام میرے پاک پیغمبر میرے کو گزرے میں نماز پڑھ کے فارغ ہو چکے ہیں پاک پیغمبر علیہ السلام نے آ کر کے میں انج کر کے ایڑی لگائی پاک پیغمبر علیہ السلام نے ایڑی لگائی ہے اور کیا کہ آ میرے صحابی میں تینوں جنت دے دروازیاں وچ ایک دروازہ دساں پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہنے لگا جی سونیا دسو اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر فرمان دے نے قال لا حول ولا قوت الا باللہ پاک پیغمبر فرمان دے نے میرے صحابی جنت دے دروازیاں بھی ایک دروازہ ہے جڑا بندہ پڑھ دے لا حول ولا قوت الا باللہ دوسری روایت سنگی حضرت ابو ایوب بیان فرمان دے نے معراج دی رات پاک پیغمبر گئے حضرت ابراہیم علیہ السلام نہ ملاقات ہوئی وہ فرمان لگے ہے میرے بیٹا محمد اپنی امت کو جامی تے انہاں نو کمی کہ جنت دے وچ درخت لایا کرو جنت وچ درخت زمین بڑی زرخیز تے صاف پئی ہے تے دے اندر درخت لگایا کرو فرماندے نے قال وما غراس الجنتی میں پوچھے ابو جی یہ دسو نا اللہ اکبر اللہ کا علیہ السلام فرماندے نے میں اب ابراہیم نو پوچھے ابا جی یہ دسو او جناب درخت کیڑے نے جڑے سی جنت چ لگائیے فرمایا لا حول ولا قوت الا باللہ پاک پیغمبر علیہ السلام دے صحابی اللہ اکبر انج کر کے اونچی پہاڑی تے پہ چڑھ دینے تے اونچی اونچی آواز نال اللہ اکبر دی آواز پاک پیغمبر علیہ السلام فرمان دینے میرے صحابہ تہاڈا رب بہرا نہیں ہے تہاڈا رب بہرا نہیں کہ ایڈی اونچی تسی پہ بول دے ہو فرمایا آہستہ آواز نال میرے پاک پیغمبر نے وہ روایت بیان فرمائی فرمایا راجل
رجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ. فرمایا بندہ خاموشی نال ایک نکرے بہ کے فرمایا عرشاں والے رب دا ذکر کردا تے ذکر کردیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے. پاک پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدوں سایہ نہیں ہوئے گا اللہ نو اپنے عرش دا سایہ تا فرمائے گا. اس واسطے رولا پان دی لوڑ کوئی نہیں, پورے محلے نو اٹھان دی لوڑ کوئی نہیں, گوانڈیاں دی نیند برباد کرن دی لوڑ کوئی نہیں, بلکہ اپنی خاموشی دے نال اللہ دا ذکر کیجئے. غور کرنا میرے ویر, توجہ کرنا. تیسری روایت میرے نبی فرماندے نے یا عبداللہ ابن قیس قل لا حول ولا قوت الا باللہ فانہا کنز من کنوز الجنہ. میرے نبی فرماندے نے میرے صحابی لا حول ولا قوت الا باللہ پڑھیا کر, اے اللہ نے انہوں جنت دے ایک خزانیاں وچوں خزانہ بنا دیتا ہے. یعنی جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھ دے اللہ نو جنت دے خزانے چو خزانہ دے دینے. تے جنت دا خزانہ انہوں ہی ملے گا جنہوں جنت ملے گی. وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ. آئیے نوواں عمل میں بیان کر لگا جے, غور کرنا. میرے نبی فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں پاک پیغمبر علیہ السلام دا فرمانے فرمایا من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ دخل الجنہ دخل الجنہ. فرمایا لا الہ الا اللہ دا ورد پکایا کرو, وظیفہ پکایا کرو. جس بندے دا آخری کلمہ لا الہ الا اللہ ہوئے گا اللہ نو جنت عطا کر دے گا. تے 10واں عمل تے میرا سلام ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں جڑا بندہ وضو کر دے وضو کرن تو بعد اللہ اکبر پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. فرمایا اللہ اس بندے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیندے نے. اوے اللہ اللہ کر بندیا رب دے قہر تو ڈر بندیا, جتھے ملا ماری پھرنا اے نہیں تیرا کر بندیا. اللہ اللہ کر بندیا سوہنے رب نال یاریاں لا لے, سوہنے رب نال یاریاں لا لے, ویلائی چنگے عمل کمال. اے خالی پانڈا پر بندیا رب دے قہر تو ڈر بندیا, جتھے ملا ماری پھرنا اے نہیں تیرا گھر بندیا. اللہ دا ورد پکا لے, اللہ دا ورد پکا لے, کلمے دے نال پیار ودھا لے, پھر جاویں گا تر بندیا رب دے قہر تو ڈر بندیا. اے میرو نا صبح تے شامی, اے میرو نا صبح تے شامی, اے پاک نبی دی تو کار غلامی, ملے گا جنت چ گھر بندیا رب دے قہر تو ڈر بندیا, جتھے ملا ماری پھرنا اے نہیں تیرا گھر بندیا. اے کوٹھیاں بنگلے محل مینارے ایتھے ہی رہ جان گے بندیا سارے, اے آخر جانا ہی مر بندیا رب دے قہر تو ڈر بندیا. والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. فرمایا ذکر کرنے والے مرد
ذکر کرنے والیاں عورتاں اساں انہاں واسطے بڑا اجر تیار کیتا ہے اور اساں مغفرت انہاں واسطے رکھ چھوڑیے۔ میرے ویر آؤ اے اللہ نے جو زبان دی نعمت عطا کی تھی انہوں صحیح معنی اندر استعمال کیجئے، رب دنیا تے بھی عزتاں دے گا، اگلے جہان اندر بھی اللہ عزتاں دے گا۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرما دے، وما توفیقی الا باللہ۔